مرد مومن کا جو گویا عمر کا آیا تبسم بھر لبے اس ہمیں تجھے عمر کی پہچان بناؤں یہ پہلو نہیں سیانے جاندے یہ مرن تو بعد پہچانے جانا ہے بولو بولو چنے پیو پترو جدو ریزائنٹ کارڈ تہاڈے بچے دا ٹیچر تہاڈے ہتھاں چ تھماوے تے پھر پتہ چلدا ہے سال پتر کیسا کڈیا ہے یہ پہلو نہیں نظر آئے انہاں دے مرن بعد دی شکلاں تے چہرے سوچ کے کیا کرو چوں مر کے تبسم بھر لبے اس